حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ چل دے 7 محرم نو میدان کربلا چ پہنچ گئے. کرب تے بلا. کرب دا معنی ہے دکھ ہی دکھ، پریشانیاں ہی پریشانی، تے بلا میں نے مصیبتاں ہی مصیبتاں، ازمائشاں ہی ازمائشاں. کرب تے بلا دو لفظ، کرب و بلا. حضرت حسین کرب و بلا چ پہنچ دے نے، آواز آؤندی ہے حسین کدی تو مدینے والا حسین کہلوانا سا، کدی تو مکے والا حسین کہلوانا سا، آج تو بعد قیامت تک حسین کہلوائیں گا تے کرب و بلا والا حسین کہلوائیں گا. ادھر عمر بن سعد 4000 دی فوج لے کے میدان کربلا چا جاندا ہے، تے جیڑا عمر بن سعد ہے یہ بڑا نرم دل آدمی ہے، یہ دا دل نہیں کردا کہ میں نبی دے نواسے نہ جنگ کراں. لیکن اس تو قبل حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مینوں خواب ہوندی ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام اس طرح کر کے خواب دے اندر آئے نے، انہاں دے پراگندہ وال نے، آقا نے علیہ الصلوۃ والسلام دے کپڑے بھی انہیں نہیں، تے میرے پیغمبر نے اس طرح کر کے اپنے ہاتھ چ شیشی پھڑی ہے تے شیشی دے اندر خون ہے. تے عبداللہ فرماندے نے میں خواب دے اندر کہنا سونیا اے بوتل چ کی ہے؟ فرمایا عبداللہ اے بوتل دے اندر میرے حسین تے او دے ساتھیاں دا خون ہے. حضرت عبداللہ بن عباس فرماندے نے کہ نبی علیہ السلام اکثر و بیشتر منو خواب چ ملیا کر دے زیادہ تر. چاندے نے میں پوچھیا اے شیشی چ کی ہے؟ فرمایا اے حسین تے او دے ساتھیاں دا خون ہے. دوسری روایت نبی علیہ الصلوۃ والسلام حضرت ام فضل دے گھر تے حسین نو جھولی چ پایا تو انہاں پیشاب کر دیتا نبی علیہ السلام دی گود چ. جدو پیشاب کیتا نا تے ام فضل نے حضرت حسین نو چھڑکیا جویں بچے ماواں نو چھڑک دے، بچیاں نو ماں چھڑک دی ہے کوئی پیشاب کر دے ہن تیرے کپڑے بدلے نے پھر پیشاب کر چھڑ. آقا فرماندے نے ام فضل حسین نو چھڑکنا تے نبی دی آنکھاں چوں آنسو آ گئے. فرمایا حسین دے بارے چ مینوں ہنے ہی جبریل نے دسیا اینو فرات دے کنارے تے قتل کر دیتا جائے. ایک دن جگاں دے پیر بیٹھے میں حضرت عبداللہ بن نجی فرماندے نے اہی فرات دے کنارے تے گئے ہاں. حضرت علی دے نال عبداللہ بن نجی وہ آدمی سی جڑا وضو واسطے پانی لے ہوندا سی، حضرت علی نو وضو کراندا سی، طہارت واسطے خدمت کردا سی. تے حضرت علی فرات دے کنارے تے آندے نے عبداللہ اس پر صبر کری. ہن عبداللہ کینو آکھیا؟ حضرت امام حسین دی کنیت سی عبداللہ تے حضرت امام حسین بھی نال سی. عبداللہ بن نجی بڑے پریشان ہو گئے، کہنے لگے جی عبداللہ نو تو کیوں گیا، حضرت حسین نو کیوں گیا صبر کری. تے حضرت علی آندے نے میں ایک دن جگاں دے پیر دے کول جانا تے رو رو کے نا تے نبی دیاں اکھاں جیڑیاں سن نا او سج گئیاں سی، تار ہو گئیاں سی. اینا رو میں کہا اللہ رسول خیر ہوئے تو اج روئے کیوں ہو؟ فرمایا علی ہنے میرے کو جبریل آیا سی تے انہیں آن کے کیا محمد صلی اللہ علیہ وسلم تیرے بیٹے حسین نو شہید کر دیتا جائے گا فرات دے کنارے تے میں کیا تیرے کو دلیل کی ہے جبریل؟ تے جبریل نے منو کربلا دی مٹی لے آ کے وکھائی ہے، سرخ رنگ دی مٹی سی. فرمایا مٹی اس جگہ دی ہے جتھے تیرے نواسے حسین نو شہید کیتا جانا ہے. میں علی اودوں دا رون ڈیا نواسے حسین نہ میری محبت دا عالم تینوں پتہ کی ہے. میں ایک گل سن کے میرے کولوں رہا نہیں گیا، میرے پیغمبر نو پہلے ہی جبریل نے دس دیتا سی. او لوگوں عبداللہ بن عباس فرماندے نے جس دن مینوں خواب آیا او دن 10 محرم سی تے جدو 10 محرم نو حضرت حسین شہید میں کہا او خواب جڑی مینوں آئی سی او مینوں اج بھی یاد. کربلا دا میدان 8 محرم کوفی سامنے نے
حضرت حسین نے کربلا دے میدان چ خطبہ دیتا ہے، اوے کوفیو 18,000 خط تساں مینوں بھیجے نے، بورے اس طرح لود دیتے تے خط پھڑ پھڑ کے پڑھ پڑھ کے نام لے لے کے حسین سناندے رہے تے کو پتہ کی آندے نے لے ہون کے کوئی بڑی گل نہیں، حسین لے ہون گے۔ فرمایا میریاں 3 شرطاں نے، پہلی شرط ہے مینوں براہ راست یزید کو شام چ جان دیو، تے دوجی شرط ہے کہ مینوں سرحدات تے جا کے لڑن دیو باہر، تیجی شرط ہے مینوں واپس مکے جان دیو۔ یہ گلاں ہون ڈیاں نے، پچھوں شمر ذل جوشن آیا، شمر نو بھیجیا عبید اللہ بن زیاد نے، کیا جا کے نا جلدی کر عمر بن سعد نو شمر آن کے آندا حسین ہن بچ کے نہ جائے، اینو اس میدان کربلا چی مارنا ہے، یہ یزید کو ٹر گیا پھر تے شکار ہتھوں نکل گیا۔ 10 محرم دی رات پہ جاندی ہے، خیمے دے اندر وہ 70 وفود نے، 70 آدمی جڑے نال گئے سن، خیمے دی لائٹ نو بند کر دیتا ہے، نیڑا ہو گیا۔ حضرت حسین آندے نے جنہیں جانا ہے وہ ہنے ہی چلا جائے، نیرے دے وچ اٹھ کے نکل جاؤ، جڑے میرے نال لڑنا نہیں چاہندے ہو سکدا تسی میرے سامنے نہ جا سکو، میرے سامنے تھانوں شرم ہوندی ہے جان لگیا، میں لائٹ بند کر دیتی ہے، نیرا ہو گیا، جنہیں اٹھ کے جانا چلا جائے۔ تھوڑی دیر تو بعد جدو لائٹ بالی وہ 70 تے 72 تے 72 ہی جڑے سن موجود نے، ایک بھی اٹھ کے نہیں گیا۔ فرمایا گئے نہیں، کہن لگے حسین نبی دے نواسے نو کلا چھڑ کے اسی نہیں جا سکتے۔ 10 محرم دا دن چڑھ جاندا ہے، سب تو پہلے میدان چاہندے نے ابو بکر بن علی، جنہاں نو علی اکبر کیا جاندا ہے، حضرت عمر نو علی اصغر کیا جاندا ہے۔ میرے حسین دے پائی شہید ہو گئے نے، پتیجے شہید ہو گئے نے، کربلا دے میدان دے اندر علی اصغر چھوٹا جا بیٹا ہے، میرے حسین دا بیٹا ہے، ایسرا کر کے چکیا تے لے کے کوفیاں دے سامنے آ جاندے میں، اوے کوفیو ساڈا تے قصور ہو سکتا ہے پر اس معصوم بچے دا کی قصور ہے؟ ایک کوفی نے تیر ماریا ہے، علی اصغر دی ایتھے وجدا ہے حلق دے اندر، تے ایسرا تیر پٹیا ہے، میرے حسین نے ایسرا کر کے اپنی لپ خون دی پری ہے تے تانو سٹ کے آندے نے اللہ حسین دی آخری نشانی سی، او بھی میں تیرے راج قربان کر دیتی ہے۔ نکے جے علی اصغر نو چکیا تے میرے حسین آپ ہی قبر پہ کٹ دینے، قبر کٹ علی اصغر نو دفنا دیتا، لے مالکا کچھ رکھیا نہیں، پلہ چار حسین دکھا دیتا۔ حضرت علی اکبر دی لاج پئی ہے، جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، اور جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جس نے جب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین۔ 70-72 لاشیں پے میں میرے حسین دی آنکھاں دے سامنے نے، میرے حسین کولو سارے دفن نہیں کیتے جاندے، 10 محرم آ جاندا ہے تے حضرت امام حسین اپنی بہن زینب نو کہندے نے سارے اہل بیت نو کٹھیاں کرو،
خیمے دے اندر میرے حسین سارے نو کٹھیاں کر دیاں نے بی بی زینب حضرت حسین دی بہن زینب تے حضرت حسین اپنے اہل بیت نو خطبہ دیندے نے آندے نے اوسی کن اذا انا قتلت فلا تشکن علی جیبا ولا تلتمن علی خدا ولا تخدشن علی وجہا فرمایا میریو بہنوں بیٹیو پتیجیو سن لو میریو بیویو فرمایا کل نو میں شہید کر دیتا جاواں تے تسی اپنے رخساراں نو نہ پٹیا جے اپنے گریبان چاک نہ کریا جے تے اپنے منہ تے تماچے نہ ماریا جے اللہ اکبر اپنے آپ نو زخمی نہ کریا جے فرمایا زینب اوویں صبر کر کے وکھائی جویں ماں فاطمہ نے نانے دی وفات تے صبر کر کے وکھایا سی میرے حسین وسیعتاں کردے نے میرے پیغمبر نے فرمایا سی بخاری دی روایت لیس منا من ضرب الخدود وشق الجیوب ودابدا والجاہلیہ او لوکو ساڈے وچوں ہی نہیں جڑا اپنے رخسار پٹدا اپنے گریبان چاک کردا اپنے والا نو نوچدا اپنے سر نو پٹدا آقا فرماندے نے ساڈے وچوں ہی نہیں میرا حسین نکلتا دشمنہ دیاں صفاں نو چیر دے جا رہے ہیں آخر کار حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ 32 زخم نیزیاں دینے تے 34 زخم تلواراں دینے میرا حسین ڈگ پیندا بہن زینب روئی جاندی ہے اج پیار دین والا کوئی نہیں رہا شالا ویر نہ وچھڑن پینا دے نہ ہون نمانیاں پینا جنہ پینا دے ویر نہ ہوول انہاں کی دنیا تو لینا اللہ جنہ پینا دے ویر نہیں نیک ویر عطا فرما چولی خالی ہو گئی پیار دین والا کوئی نہیں رہا دکھ ونڈان والا کوئی نہیں رہا یہ سنان بن انس یہ ظالم آندا ہے میرے حسین دا گلا کٹ دیندا ہے گلا کٹ کے تھال چ پا لیندا ہے زرا بن شریک آندا ہے میرے حسین دے منہ تے تماچے ماردا ہے حضرت حسین دا جسد اقدس جیڑا ہے کربلا دے میدان چ دفن کر دیتا جاندا ہے اے جیڑی وفود نے انہاں چوں ایک کوئی بچہ بچدا ہے جدا نا زین العابدین ہے علی دا بیٹا علی کنیت زین العابدین ہے اے اللہ دی عبادت بڑی کر دے سن عبید اللہ بن زیاد دے سامنے حضرت حسین دا سر پیش کیتا جاندا ہے اے دے ہاتھ چھڑی ہے چھڑی اینا ہوٹاں تے ماردا ہے تے بخاری دی روایت حضرت انس رضی اللہ تعالی عنہ انہاں دی عمر 80 سال دی ہے اے کول کھڑے نے آندے نے عبید اللہ بن زیاد انہاں ہوٹاں تے سوٹیاں نہ مار جنہاں ہوٹاں نو آمینہ دا لال چومدا رہیا آمینہ دا لال حسین دی زبان نو منہ پا کے چوس دسی حسین نو پیاس لگ جاندی سی تے آقا اپنی زبان نبوت حسین دے منہ پا دیندا سی اوے نہ ہوٹھاں تے سوٹیاں نہ مار جنہ ہوٹھاں نو آمینہ دا لال چومدا رہیا تھانو پتہ ہے پھر اللہ نے نو سزا کی دیتی ہے جدو عبید اللہ بن زیاد مرد ہے اے دا سر پہ ہے ایک سپ آندا ہے لوگ آندے نے وہ آ گیا آن کے ایتھوں عبید اللہ بن زیاد دے نتھلیاں چوں وڑدا ہے تے مورا باہر نکلدا ہے پھر وڑدا ہے پھر باہر نکلدا ہے اللہ نے حسین دے قاتلاں نو سزا دتی جنہ جنہ حسین نو قتل کیتا ہے وہ دنیا دے اندر باعث عبرت بن گئے نے
اللہ انہاں سارے نو جہنم رسید کر دے جنہ میرے نبی دا نواسا ماریا ہے. ایتھوں ہی پھر وفود شام دے اندر یزید کو جاندا ہے تے یزید آندا ہے اوے عبید اللہ بن زیاد میں تینوں اے نہیں سی آکھیا حسین دا سر تھال چ پا کے میرے کو پیش کری, میں تینوں کہیا سی نبی دا نواسا ہے اونوں براہ راست شام چاون دئی. انہاں دا سر جڑا دمشق دے اندر دفن کر دیتا جاندا ہے. بعض نے کیا نیزے تے حضرت حسین دا سر ٹنگیا. او لوگو حضرت حسین سبق دے گئے نے کہ جابر حکمران دے سامنے جھکنا. بولو جیڑا قرآن دا تے حدیث دا غدار ہوئے اسلام دا غدار ہوئے او دے سامنے سر نگو ہونا. قاتل کے سامنے گردن وفا شعاروں کی کٹی ہے پر سر میدان مگر جھکی تو نہیں. یہ ہے واقعہ کرب و بلا, یہ ہے حضرت حادثہ کرب و بلا, یہ ہے حضرت حسن حسین دی شہادت, یہ ہے حضرت حسن حسین دی فضیلت. یہ میں میرے پیغمبر دا خانوادہ جڑا میدان کربلا دے اندر شہید کر دیتا گیا ہے. لیکن اے کہنا کہ اسلام زندہ ہوتا ہے کربلا کے بعد اور نانا میرے ویرا اے مصرا ٹھیک نہیں. ویکھ لا اسلام زندہ ہوندا ہے بدر تو بعد, احد تو بعد, خندق تو بعد, خیبر تو بعد. او جڑیاں جنگاں ہوئیاں نے جدے اندر حضرت امیر حمزہ دے چچا دے کان بھی کٹے گئے نے, نک بھی کٹیا گیا, انگلیاں دے پورے بھی کٹے گئے نے, ہندا نے ہار بنا لیا. تے آقا نے فرمایا سید الشہداء یوم القیامہ امیر حمزہ قیامت تک جنہیں شہید ہون گے انہاں دا سردار میرا چاچا امیر حمزہ ہوئے گا. انہاں تو بعد اسلام زندہ نہیں. اس واسطے میرے بھائیو سب بناوٹی گلاں نے. اللہ نبی دے صحابہ نہ پیار نصیب فرمائے, نبی دے نواسے دی سنگت نصیب فرمائے. مرے نے اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا